السلام علیکم جی۔ اک بادشاہ سیگا تے اوہدیاں ست بیٹیاں سیگیاں تے بادشاہ نوں اللہ پاک نے بڑا نوازیا سیگا، بڑا رزق سیگا، بڑی دولت سیگی۔ تے بادشاہ دے ذہن چ اک دن خیال آیا کہ اگر میں ایہناں بیٹیاں نوں رزق نہ دیواں، ایہناں نوں کھان نوں نہ دیواں، ایہہ تے بھکھ نال مر جان گیاں، کتھوں کھان گیاں؟ ایویں اوہدے ذہن چ خیال آیا، شیطان آ گیا۔ بادشاہ نے اپنیاں ستاں بیٹیاں نوں اپنے کول بلا لیا تے لین سر کھڑا کر لیا۔ تے بادشاہ پچھن لگا پہلی بیٹی نوں کہ تسیں کیہدی قسمت کھانی آ؟ پہلی نوں پچھیا، توں کیہدی قسمت کھانی؟ اوہنے کہیا، بابا جانی، میں تہاڈی قسمت کھانی۔ اوہنے کہیا، ٹھیک آ، سائیڈ تے ہو جا۔ دوسری نوں پچھیا کہ توں کیہدی قسمت کھانی آ؟ اوہنے کہیا، بابا جی، تہاڈی قسمت کھانی۔ تیسری نوں پچھیا، اوہدا وی ایہہ جواب۔ ایتھوں تک کہ بادشاہ سلامت نے چھیاں بیٹیاں دے کولوں پچھیا کہ تسیں کیہدی قسمت کھانی آ؟ اوہناں نے کہیا، بابا جی، تہاڈی قسمت کھانی آ۔ جدوں ستویں نوں پچھیا نا کہ توں کیہدی قسمت کھانی آ؟ اوہ کہندی، بابا جی، میں تے اپنی قسمت کھانی۔ بادشاہ غصے چ آ گیا، جلال چ آ گیا۔ اوہنے کہیا، ہیں، کھان نوں تینوں میں دیواں، کما کے میں دیواں، سارا کجھ توں میرے گھروں کھاویں، قسمت توں اپنی کھانی، دس کیہدی قسمت کھانی؟ اوہنے کہیا، بابا جی، میں تے اپنی قسمت کھانی آ۔ بادشاہ سلامت نوں غصہ آ گیا، اوہنے اوس بیٹی نوں اپنے گھروں کڈھ دتا۔ اوہنے کہیا، میرا شہر چھڈ جا، گھر چھڈ جا، دفع ہو جا، نکل جا میرے گھروں۔ چلو جی، بیٹی اوہدے گھروں نکل جاندی آ۔ بیٹی نکل جاندی آ تے بیٹی کتے دور چل جاندی آ تے اوہنوں اک کوٹھے تے رہندا اک مزدور غریب بندہ نظر آندا۔ اوہ جا کے اپنا سارا قصہ اوہدے نال شیئر کردی آ کہ میں فلاں علاقے دے بادشاہ دی بیٹی آں تے میرے نال آہ واقعہ پیش آیا کہ مینوں سچ بولن دی سزا ملی آ کہ میں کہیا میں اپنی قسمت کھانی آ تے اوہنے مینوں گھروں کڈھ دتا۔ خیر، اوہناں دو نے آپس دے وچ نکاح کرا لیا۔ اوہ وی بڑا غریب سیگا، اوتھے رہن لگ پئے۔ وقت گزردا گیا، گزردا گیا، کجھ وقت گزریا، بادشاہ سلامت بیمار ہو گیا۔ بیمار اینا کو ہو گیا کہ اوہناں نے کوئی جگہ ایسی نہیں چھڈی جتھوں جا کے اوہناں نے میڈیسن، دوائی نہیں لئی۔ اوہنوں اک حکیم نے ایہہ گل دسی کہ توں اک طرح ٹھیک ہو سکدا، توں اپنے گھرے اپنے پورے علاقے دی دعوت کر، جنا جنا لاگے ایریا نا، ہر بندے نوں سد کے تے کھانا اچھا کھوا اور کوئی تحفے تحائف دے اور اوہناں دے کولوں معافی منگ، اللہ پاک تیرے نال ناراض آ، کوئی تیرے کول غلطی ہوئی آ۔ ہن بادشاہ سلامت نوں اوہ گل یاد وی نہیں سیگی کہ اوہنے اپنی بیٹی نوں گھروں کڈھیا سیگا۔ اچھا جی، بادشاہ سلامت نے نا کھانے پکائے اچھے اچھے تے سارے دعوت دا سنیہا بھیج دتا کہ اج تسیں آن کے میرے ولوں دعوت کھانی اور تحفے تحائف وی دتے جان گے۔ تے بادشاہ سلامت کرسی ڈاہ کے بہہ جاندا۔ ہن ہر بندہ آ رہیا، کھانا کھا کے جا رہیا۔ بادشاہ سلامت کہہ رہیا، کوئی غلطی ہوئی تے معاف کر دیو، کوئی غلطی ہوئی تے معاف کر دیو۔ ہر بندہ آ رہیا، کھانا کھا کے جا رہیا۔ اوہناں دو جیاں نوں وی پتہ لگیا، کافی عرصہ گزر گیا، اوہناں دو جیاں نوں وی پتہ لگا کہ بادشاہ سلامت دے گھر دعوت چل رہی آ تے اوہدے بندے نے گل کہی کہ آپاں اوتھے جانا دوواں نے۔ اوہناں نے کہیا، چلو۔ اچھا جی، اوہ بادشاہ سلامت دی بیٹی آندی آ۔ پہلاں جدوں پہلا چکر آندی آ، پہلا سوٹ پہن کے آندی آ، چکر لا کے چلے جاندی، بادشاہ سلامت بیٹھا دیکھ رہیا۔ دوسری دفعہ آندی آ، دوسرا چکر لا کے آندی تے سوٹ چینج کر کے آندی آ، دوسرا چکر لا کے چل جاندی آ۔ تیسری دفعہ فیر آندی، تیسرا سوٹ بدل کے آندی اور ہر سوٹ اینا قیمتی، ہیرے جواہرات زیورات دے نال بھرے ہوئے سوٹ اوہ پہن کے آندی آ۔ بادشاہ سلامت دے سامنے اوہ چکر لا کے چلے جاندی آ۔ بادشاہ سلامت بڑا پریشان ہوندا۔ کردیاں کردیاں آخرکار بادشاہ سلامت پہچان لیندا، ایہہ تے اوہی میری بیٹی آ جیہنوں میں اپنے گھروں کڈھیا سی، ایہی تے میرے کول غلطی ہوئی آ۔ تے بادشاہ سلام اوہدے اگے ہتھ جوڑ کے کھڑا ہو جاندا کہ واقعی توں اپنی قسمت کھانی سی، میرے کولوں بہت وڈی غلطی ہوئی آ جیہدی اللہ پاک نے مینوں سزا دتی آ تے مینوں معاف کر دے۔ تے بیٹی نوں گلے لا لیندا۔ تے گل کرن دا مطلب ایہہ آ کہ کوئی انسان کسے انسان نوں اک وقت دا کھانا نہیں دے سکدا، اک پانی دا گھٹ نہیں دے سکدا۔ کوئی مہمان آندا یا کوئی انسان ساڈے کول آندا یا گھر چ کوئی نواں بچہ پیدا ہوندا، ہر انسان اپنی قسمت لے کے آندا اور اپنی قسمت دا کھاندا۔ ویڈیو چنگی لگی ہووے تے شیئر کرنا نہ بھلیو۔